وہ بولو پتر بیٹھ جا گل سمجھو دھیان نال قاری صاحب تہاڈے کنے سال ہو گئے بیاہ ہویا اللہ پھڑ ایتھے اللہ جاندا ساڈی مسجد دا مولوی ویلا آ جائے اوئے ہوئے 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 کوئی حال ہے لے یار اللہ لے بھئی ہون کاری میں تیرا اس سال چکوٹ بھر دینا بات تیار پورا نام کی لاما صاحب لاما بلال تہاڈا کی نام ہویا لاما عدنان صاحب لے بھی کاری بلال آد کام بڑا خراب ہویا ہن چھیتی کام شروع کر لیا اپنی گڈی وچ میں تینوں با کے لے جاؤں آج فورچونر وچ یہ پھول لاواں گے تیرا والد کتنے بیٹھا ہے ہائے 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 قاری صاحب ہاتھ ملاؤ تے کام ہونا پا چھیتی کر دینا بس لے بھی ہن گل ہو گئی ہنے مولویاں دا ویاہ تے چھیتی ہو جانا چاہیے کیونکہ مولوی دی عمر تھوڑی ہوندی ہے اب قاری صدیق دی عمر کنی کوئی کنی عمر کر دا 60-61 ایک عمر تو 100 سال والے بھی کئی لگے پھر دے ساڈی میڈم دی ویکھو کنی عمر وہ نصیب بنواندی میں آپ کو بچپن میں سنتی ہوں تے آپ وہ تو وڈی واہ واہ بھائی واہ تے قاری صاحب تسی تے میرا تقریر چ کام کر دیتا میں تے آکھیا بھی قاری صاحب بچے ہون گے میرا یار ہے اللہ عمر چ برکت فرمائے کہ ہم بھی پھر میں مسئلے صحیح کرن دیاں نا یہ تے لوڑ ہی بڑی ہے ہاں جی لے ان قاری کے میں دعا کرے کہ یا اللہ میرا ہو گیا انہاں دا بھی کر دے قاری دا تے اپنا نہیں ہویا قاری بلال نو اللہ سید دے وے اے میرا یار ہے اللہ عمر چ برکت پا دے تے اللہ سونیا اینو چھیتی چھیتی گھر والا بنا دے تے 12 منڈے دے تے 12 مسجداں دا امام بنا دے آمین کہو یار ایک منٹ ایتھے رکھ لا پتر کوئی نہیں آپ کران گے لان ایتھے بیٹھ جا 2 منٹ اشتہار لے کے بیٹھ جا امام تازہ اللہ راضی ہوئے نبیاں دے سردار دا کلمہ پڑھنے والے بیٹھے احمد مجتبیٰ محمد مصطفیٰ دا کلمہ پڑھنے والے ہو احمد مجتبیٰ محمد مصطفیٰ نمانے والے ہو جتھے لیا کے گل سمجھونا چاہنا سا تسی اپنے